کی بات نہیں، ساڈے عقیدے نو قید و پابند کیتا جا رہی ہے۔ علی ابن ابی طالب دے فضائل شیعت دی ضرورت نہیں، دین دی ضرورت ہے۔ علی ابن ابی طالب علیہ السلام دے فضائل شیعت دا اساسہ نہیں ہے، اسلام دا اساسہ ہے۔ علی ابن ابی طالب دے فضائل کسے موالی دی زندگی دا حصہ نہیں، قرآن دا حصہ ہے۔ یاد رکھائے جوانوں، اگر علی ابن ابی طالب دے دشمنانوں کسے بیلتی اور پہ چھپان دی کوشش کی دی گئی تو مجاہد ملت جعفریہ سید ساجد علی نقوی دے حکم دے یکم ربیع الاول ہوئے قوم اسلام آباد آتے دسے گی علی کر بھی واجب طالب دے فضائل شیعت دی ضرورت نہیں، دین دی ضرورت ہے۔ علی ابن ابی طالب علیہ السلام دے فضائل شیعت دا اساسہ نہیں ہے، اسلام دا اساسہ ہے۔ علی ابن ابی طالب دے فضائل کسے موالی دی زندگی دا حصہ نہیں، قرآن دا حصہ ہے۔ یاد رکھائے جوانوں، اگر علی ابن ابی طالب دے دشمنانوں کسے بیلتی اور پہ چھپان دی کوشش کی دی گئی تو مجاہد ملت جعفریہ سید ساجد علی نقوی دے حکم دے یکم ربیع الاول ہوئے قوم اسلام آباد